پگ پواؤنا تہانوں پتہ اے نا کڈا معنی رکھدا اے پنجاب دی ثقافت دے وچ۔ لوکی پگاں بدل کے بھرا بندے سن تے بیبیاں چنیاں بدل کے بھیناں بندیاں سن۔ ہائے ہائے۔ تے کہیا جاندا سی، اللہ معاف کرے، کسے تے برا ویلا نہ آئے، کہ جیہڑا پگ لاہ کے دھر دیندا سی نا کسے دے پیراں چ، لوکی قتل وی معاف کر دیندے سن۔ ہائے۔ کہ جیہنے اپنی پگ لاہ کے رکھ دتی، پچھے کی بچیا؟ بے شک۔ تاں پہلوں اوہ بہریاں والی پگ سی، تساں ویکھیا، فیر اسی ایہہ پگ دا سٹائل جیہڑا نا اصل پنجابیاں والا، بابیاں والا۔ اصل پگ تے جیہڑی سی، ساڈے نانے دادے کدی ننگے سر باہر نکلے ای نہیں سی۔ اسی ویکھیا ای نہیں سی کہ کدی کوئی پگ توں بغیر ساڈے گھراں دے جی جیہڑے نیں وڈے، اوہ باہر نکلن۔ اسی آپ اپنے کلچر نوں پچھے پا دتا۔ اوہ آہندے نیں نا کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، بالکل۔ ساڈی دھرتی شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ اسی پنجابی آں، سانوں پنجابی ہون دے اُتے مان اے۔ فخر اے۔ اور پنجویں کلاس والی گل تہاڈی 100% ٹھیک اے۔ اور اپروو ہو گیا۔ ہر صوبے چ پڑھائی جا رہی سی۔ اور اللہ دا شکر اے کہ پنجاب اسمبلی دے وچ ایہہ بل پیش کیتا گیا اے، اپروو ہو گیا۔ انشاءاللہ تعالیٰ امید اے کہ اوہ وقت چھیتی آئے گا کہ ساڈی آؤن والی نسل جیہڑی پنجابی پڑھے گی۔ پڑھے گی۔